ٹھلا ٹھلا جواب دیں دے، وہ ٹھنڈے روزے نے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہاں، تھکے تھکے نہ لگو۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي سبحانك لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ اللہ پاک دی ہر قسم دی حمد و ثنا
اس دی وڈیائی کبریائی، اس دی وحدانیت جو خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، مربی بھی ہے کائنات دا، بے شمار ان گنت لا تعداد درود و سلام ہون امام الانبیاء والی بطحا، امام الحرمین، امام القبلتین، سید الثقلین، جد الحسن والحسین، جناب محمد الرسول اللہ، سارے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ بزرگوں، دوستو، عزیز بھائیوں، انتہائی احترامات دے لائق ماؤں، بہنوں، بیٹیوں، رمضان المبارک دا تیسرا خطبہ جمعہ 2026 دا اللہ کو دعا ہے کہ اللہ پاک سانو مکمل رمضان المبارک دیاں خیر و برکتاں حاصل کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ تو تیسرا خطبہ جمعہ میں رمضان دا تیسرا جمعہ جو میں عرض کرنا چاہنا کہ نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جو جنگ بدر دا میدان گرم کیتا، 17 رمضان المبارک صحابہ نے روزے بھی رکھے نے، رمضان المبارک دے روزے رکھن دے باوجود اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نو اللہ دی طرفوں حکم ہو گیا کہ اعلان جہاد فرما دے وہ کھولو یہ سنگ ہن بند کر دیتا جے۔ اصل میک بھی اسی طرح دا، ساڑھے میک نو باری چ پے نو ڈاکو پی گئے نے، وہ ہر کہڑے ڈاکو آیا وہ انہوں پھوک ماری ہے، چابی تو بغیر پھوک مار کے کھول کے 5000 دا میک لا کے نکل گئے۔ اج تک کدے جو ہویا نہیں، ویسے پہلی دفعہ 10-12 سال تو مینوں بھی ہو گئے۔ اللہ پاک ساری دنیا اور آخرت بہتر فرمائے۔ تو قرآن مجید فرقان حمید دی آیا مبارکہ جو میں اس وقت تلاوت کیتی ہے، اس آیت دے اندر اللہ پاک نے بدر دے عظیم معرکے دا تذکرہ فرمایا ہے کہ رمضان دا مہینہ تو ویکھی یار اٹھ کے تو ویکھ، رمضان المبارک دا مہینہ، توجہ میرے وال کرو، تواڈے تک میری اونج بھی آواز جائے گی، پریشانی والی کوئی گل نہیں انشاءاللہ۔ تے روزے رکھے ہوئے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے، اے ہون لگے ٹھیک، اللہ تینوں جزائے خیر دے۔ تے عرب دے علاقے دی گرمی، ٹھیک ہے، عرب دے علاقے دی گرمی ایتھے جدو بڑی گرمی ہوئے اندے تو 7 گنا زیادہ گرمی، واہ۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم، توجہ کرے جی میرے حال، حضور علیہ الصلوۃ والسلام نے اعلان جہاد فرما دیتا، مسلمانوں نو کمزور ہون دے باوجود چاہ چڑھ گئے اسلام والیاں نو، واہ۔ حالانکہ جے تھوڑی دیر پہلے ہجرت کر کے آئے تو اللہ پاک دا قرآن بھی کہندا ہے جی انہاں دا دل نہیں سی کردا لڑن تے، صحابہ سمجھدے سن کہ اسی اجے تھوڑے ہاں تے کمزور ہاں، تھوڑا جا ٹائم لنگھ لین دیو پھر انہاں نال پیڑ پاواں گے۔ وچوں کچھ لوگاں دا جیاں دا یہ بھی خیال سی
قرآن مجید نے انہوں نے خیال دا تذکرہ کیتا ہے. توجہ کرے جے، فرمایا یجادلونک فی الحق بعد ما تبین کانما یساقون الی الموت وهم ینظرون. وَإِذْ يَعِدُكُمُ اللَّهُ إِحْدَى الطَّائِفَتَيْنِ أَنَّهَا لَكُمْ وَتَوَدُّونَ أَنَّ غَيْرَ ذَاتِ الشَّوْكَةِ تَكُونُ لَكُمْ أَنَّهَا تَكُونُ لَكُمْ وَتَوَدُّونَ أَنْ غَيْرَ ذَاتِ الشَّوْكَةِ تَكُونُ لَكُمْ وَيُرِيدُ اللَّهُ أَنْ يُحِقَّ الحق بکلماتہ ویقطع دابر الکافرین. اللہ پاک فرماندے نے انہاں دیاں سلاواں میرے بندیاں دیاں کچھ ہور بھی سن، اجے پورا لڑن تے دل جیاں دا نہیں سی کردا، انجی سمجھ دے سن. اللہ اکبر. تھوڑا جا وقت گزر جاوے تو اللہ پاک فرماندے نے وَيُرِيدُ اللَّهُ أَن يُحِقَّ الْحَقَّ بِكَلِمَاتِهِ، لیکن رب کہندا میرا ارادہ اے سی میں اج حق تے باطل وچ فرق کر کے رکھ دیواں. وَيُرِيدُ اللَّهُ أَن يُحِقَّ الْحَقَّ بِكَلِمَاتِهِ وَيَقْطَعَ دَابِرَ الْكَافِرِينَ. اللہ فرماندے نے میرا دل کردہ سی میں نہ کافراں مشرکاں دیاں جڑاں پٹ کے رکھ دے وا. اللہ وَيَقْطَعَ دَابِرَ الْكَافِرِينَ، اور میں انہاں نوں مڈوں کا جو کھوکھلا کرنا چاہتا سا. انہاں دے عزائم جڑے نے انہاں نوں خاک دے اندر ملانا چاہنا وا تاکہ لیحق الحق ویبطل الباطل ولو کرہ لیحق الحق ویبطل الباطل. اللہ اکبر اللہ اکبر. ولو کرہ المجرمون. اللہ اکبر. یا حی یا قیوم. اللہ فرماندے نے میں دنیا نو واضح کرنا چاہنا وا میں حق دے نال کس طرح آپ کھڑا ہو جانا وا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے رمضان المبارک دے مہینے دے اندر جدوں اعلان جہاد فرمایا حضور فرماندے نے بلال آواز دے دیو اعلان جہاد کر دے. وہ انہاں مکے والیاں نے 13 سال سن اوتھے تنگ کرن دی اخیر کر دیتی ہے. 13 سال مکے دے اندر انہاں سکھ دا ساں نہیں سانو لین دیتا تے 2 سال ایتھے مدینے آیا ہو گئے نے تے اجے بھی ساڈی چونڈ چھڈ دے کوئی نہیں دے. اللہ اکبر اللہ اکبر. آخرکار ہن اسی وطنوں بے وطن ہو گیا تے پھر بھی ساڈے مغری شرارتاں کر دے. حضور فرماندے نے انہیں ودے ہوئے نے مکے دے مشرک کافر. اللہ پاک نے تائیں انہاں دے نال لڑن دا اعلان فرما دیتا ہے مینوں حکم فرما دیتا وے. اللہ اکبر اللہ اکبر. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدوں اعلان فرمایا ہے نا اللہ دی قسم بندے تا بندے رہ گئے. بیبیاں بھی اعلان جہاد سن کے اللہ دے محبوب پیغمبر دے حکم تے قربان ہون تیار ہو گیا. اللہ او بی بی کہ جن دے کول نہ اوندا خاوند ہے نہ بھائی ہے نہ پتر ہے نہ بھرا ہے. اللہ اکبر. نہ کو بیٹا جوان
جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت چ پیش کر دے انہیں اہل علم نے لکھیا انہیں اپنے والاں دی میڈی ایک کٹ کے نا تے یہ نبی پاک نو بھیج دیتی تے آکھیا حضور ایک کام تا کوئی نہیں آنی میں سمجھ نہیں ہاں لیکن کسے مجاہد تے غازی دے گھوڑے دی رسی نال اینو بن چھڑیا جے تاکہ کل قیامت والے دن جدوں مجاہدین دا تذکرہ آوے تے انہاں دے اندروں میرا بھی نام آ جائے۔ اللہ اللہ اکبر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا تے او بھی بی بی سی جیڑی گھر دے اندر دارو کے دار ہو رہی ہے تے گھر دے اندر کلی بیٹھ کے کونے دے اندر اپنے آنسو بہا رہی ہے۔ ادھروں نکے نکے بیٹے دو معوذ اور معاذ آئے انہاں آ کے اماں دے گلے وچ باواں پا لیاں نے تے عرض کر دینے ماں جی کیوں پہ روندے ہو کیوں پریشان ہو؟ اللہ اکبر۔ تے والدہ کہندی ہے وے بیٹا میں پریشان اس وجہ تو ہاں اج نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اعلان جہاد فرما دیتا ہے جہاد دا اعلان کر چھڑیا وے لیکن اج نہ تواڈے ابو ہی موجود نے نہ کوئی جوان میرا بیٹا تواڈا ویر موجود ہے نہ میرا بھائی تواڈے ماموں چاچو کوئی نظر آندے نے۔ اج میں کس نو اللہ دے محبوب پیغمبر دی آواز تے لبیک کہندیاں ہویاں بھیجاں؟ اللہ اکبر اللہ اکبر۔ تے نالے بی بی بلک بلک کے رون لگ گئی ہے۔ انہاں بچیاں نے امی جان دے گلے وچ ہاتھ پا کے فرماندے نے کہندے نے امی جی پریشان نہ ہوو اجازت دینا تہاڈا کام ہے تے کافراں دے چھکے چھڑانے ساڈے رب دا کام ہے۔ آکھیا بیٹا تسی تاں جے ہے چھوٹے ہو نا نکے ہو تے کہندے نے اماں جی کوئی گل نہیں اسی آپ تاں نکے چھوٹے لگنے ہاں لیکن ساڈے سینیاں دے اندر جیڑا ایمان ہے وہ بڑا بلند و بالا وے۔ اللہ ایمان دی دولت جڑی سانو اللہ نے نصیب کیتی ہے وہ بڑی طاقتور ہے۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دیکھیا کہ جناب ننے مجاہد نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ نو اکٹھیاں کر کے مشورہ لے رہے ہیں کی طریقہ کرنا چاہیے مدینے رہ کے لڑیے یا مدینوں باہر جا کے لڑنا میں تے صحابی کی عرض کر دینے آندے نے سونیا پوچھ دے کی ہو تسی تا سانو سمندر دے اندر چھالا مارن دا حکم دے دے وہ اسی سمندر چ چھالا مار دیاں گے۔ حضور تسی حکم فرماؤ جس طرح تسی چاہندے ہو اسی او من سلوا کھان والی قوم نہیں دے اسی او موسیٰ دیاں صحابیاں وغیرہ نہیں دے جنہ کہہ دیتا دی فَذَهَبَ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا فَذَهَبَ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا جنہ نے کہہ دیتا سی تو جا کے لڑ تے تیرا تو اپنے خالق نو نہ لے کے تو لڑتے تیرا رب لڑے اسی سامنے کھڑو کے وینے ہاں حضور اسی اونا وغیرہ نہیں دے اسی تواڈے اشارے تے مر مٹن واسطے تیار ہاں حکم دینا تواڈا کام ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ جاناں دے نذرانے پیش کرنا ساڈا کام ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اکٹھیاں کر لیا آکھے چلو پھر تیاری کر لو تیاری کر کے صفاں بدیاں لگیاں ہوئیاں نے حضور فرماندے نے بچے واپس چلے جاؤ وڈیرے واپس چلے جاؤ چھوٹے بچیاں دے لجان دی ضرورت کو نہیں تے او معوذ اور معاذ صفاں وچ کھڑے نظر آندے نے تے انج اڈیاں چک چک کے وڈیاں بن بن پہ وکھاندے نے۔ اللہ اکبر۔ لوگوں نبی پاک دیاں جدوں نظراں پیاں نے نا او چھوٹے وڈے بنن دے جناب چاہ پہ کردے نے۔ حضور نے آکھیا میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم قربان جاواں تہاڈی عظمت حضور فرماندے نے اے بچوں تہاڈی جدوں ضرورت پوے گی ادوں تہانوں بھی لے جاواں گے اجے تسی واپس چلے جاؤ۔ قصہ مختصر وہ کہ عرض کردے نے سونے محبوب پیغمبر جی اماں روندی نو چھڈ کے آئے ہاں واپس چلے گئے تے اماں ہور پریشان ہو جاوے گی ماں تاکہ رو رہی ہے۔ حضور فرماندے نے چلو وڈے نو قبول کر لینے چھوٹا واپس چلا جاوے
تے چھوٹا کہندا حضور جنوں وڈا سمجھ کے تسی میرے تو پہلے نو قبول کر لیا وے، میری اندی کشتی کرا لو، اگر میں نو ٹھا لواں تے پھر تاں میں حق رکھنا ون۔ اللہ کہندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا چلو کشتی کر لو، کیا ہی لوگوں سما ہوئے گا جس وقت اللہ اکبر اللہ دے محبوب پیغمبر اپنی نظراں نال دیکھ رہے ہون گے اور دونوں ننے مجاہد کشتی لڑ رہے نے، کشتی کر رہے نے، تے چھوٹا وڈے دے کن وچ کی کہندا ہے تو میرا وڈا ویر ہے میں تیرا چھوٹا ویر ہاں، تو بڑا بھائی ہے میں چھوٹا ویر ہاں، سونے انج کر مہربانی کر دے تو گر جا، تیرے گرن نال میں وڈا ہو جاواں گا تے تینوں کی اعتراض؟ او میری وڈو نہیں ہوئے گی، او پہلے تیری وڈو ہی ہوئے گی اگر تو جان بوجھ کے بھی گر جائیں گا۔ اللہ اکبر، وڈا گر گیا، چھوٹا اندی چھاتی تے بیٹھ کے کی کہندا انظر یا رسول اللہ، حضور ادھر دیکھو نام جنوں تسی اجازت دیتی ہے انہوں میں چت لٹا کے رکھ چھڑیا وے، اللہ دی محبوب پیغمبر نے دونوں قبول کر لیا وے۔ اللہ اکبر، بدر وال روانگی ہو گئی ہے، بدر دے مقام تے پہنچ گئے۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو پھر پوچھیا ہون کی خیال ہے؟ حضور فرماندے نے ہور کوئی بندہ مشورہ دینا چاہتا ہے تے انصاری صحابی ایک کھڑے ہوندے نے تے کہندے نے عرض کردے نے سونے محبوب پیغمبر اسی سمجھنے ہاں کہ تسی مہاجراں دیاں گلاں سنیاں نے، تسی ساڈے منہ بھی کچھ کھوانا چاہندے ہو۔ حضور جویں مہاجرین تواڈے نال ہجرت کر کے آن والے جڑے نے جس طریقے دے نال اللہ اکبر جس طریقے دے نال انہوں نے تانوں یقین دہانی کرائی ہے، حضور اسی انہاں تو بھی بڑھ کے تواڈے تے من تن سب کچھ قربان کر دیواں گے۔ بھلا تسی ساڈے منہ کچھ اخوانا چاہتے ہو کہ انصاری بھی کچھ کہن؟ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اچھا پھر تیاریاں اللہ صفاں لگ گئیاں نے، صفاں درست ہو رہیاں نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے حضور تانوں ایک ایتھے چومبڑی بنا کے دینے ہاں، تسی اس مقام تے آرام کرنا ہے۔ اینج تھوٹا یا کٹیا چومبڑی بنا کے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اس دے اندر فرمایا کہ اللہ دے محبوب پیغمبر تسی ایتھے تشریف رکھو۔ اللہ دے محبوب پیغمبر اس چومپڑی دے اندر داخل ہوئے نے۔ اللہ اکبر، جدو چومپڑی دے اندر جاندے نے تے اپنے رب کولوں دعاواں کرنیاں شروع کر دیندے نے۔ اللہ اکبر، حضور فرماندے نے اللہم اعز الاسلام والمسلمین، اللہم اعز الاسلام والمسلمین، اللہ سونے اسلام تے اسلام والیاں نو عزتاں تاج کر دیویں۔ حضور فرماندے نے اللہ دے سامنے دعاواں التجاواں کردیاں ہویاں سر سجدے دے اندر رکھ گئے، بدر دے میدان دے اندر پہنچ گئے۔ اللہ اکبر کی کہندے نے اللہ سونے آ گن لینے میں بھی تے تم ہی جاننا میں 313 نے تے ادھر ہزاراں دے لشکر پہنچ گئے نے۔ حضور اج 313 دلوں جانوں قربان ہون واسطے تیار ہو گئے نے۔ یا اللہ اگر اج انہاں دی تڑ تو نہ ماری، اگر اج اے مارے گئے خدا نہ خواستہ تے سونے تیری وعدہ نیت دے ترانے گان والا کوئی نظر نہیں آوے گا۔ یا اللہ میری 15 سالاں دی کمائی ہے،
اے 313 تے ادھر ہزاراں دے لشکر نے، لیکن انہاں دا ایمان بڑا مضبوط ہے۔ عرشاں والیا تو ہی جاننا میں، اللہ اکبر اللہ اکبر، انہاں دا مقام تے مرتبہ تو جاننا ہے۔ اللہ دے محبوب پیغمبر جڑی دعا کر دے نے، اللہ پاک نے قرآن دا حصہ بنا چھڑیا، کی فرمایا اذ تستغیثون ربکم اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکۃ مردفین اذ تستغیثون ربکم فاستجاب لکم، سونیاں جڑے تو پیا میرے سامنے عرضاں کرنے، تیریاں عرضاں میں سن لیاں نے۔ فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکۃ مردفین، سونیاں پریشان نہیں ہونا، ہن تیرے صحابہ دی مدد واسطے میں آسمان تو 1000 فرشتہ نازل کر چھڑیا وے۔ اللہ بندیاں دی کمان دے اندر لڑن واسطے فرشتے اللہ بھیج دیندا ہے۔ بِأَلْفٍ مِّنَ الْمَلَائِكَةِ مُرْدِفِينَ، اگے کی فرمایا وَمَا جَعَلَهُ اللَّهُ إِلَّا بُشْرَى، اللہ نبی پاک نے جے سر سجدے رکھیا وے، آکھیا 1000 بھیج دینا ماں، بلکہ ایک مقام تے فرمایا سنیا نکا نکا نہیں ہونا، 1000 تو زیادہ دی ضرورت پوے 3000 بھیج دے مانگا، 5000 بھیج دے مانگا۔ اے آسمان دیاں جڑیاں فرشتیاں دیاں فوجاں نے، انہاں سپاہیاں نو سونیا تواڈے تامن واسطے، تیرے ساتھیاں دے نال مدد واسطے بھیج دے مانگا۔ وما جعلہ اللہ الا بشرا، سونے اپنے نہ صحابیاں نو خوشخبریاں دے دے، دل نہ چھڑ جان۔ اللہ فرمایا نہ دسو پناہ کھڑو ادھر 1000 تے 313 کی کر لیں گے، تے ہے بھی نتھے نہ تلواراں پوریاں نے، 7-8 تلواراں 8-10 گھوڑے، اللہ اکبر، مختصر جیاں جناب تلواراں تے زرہ نے، اگر کسی کول زرہ ہے تے تلوار کوئی نہیں، اگر تلوار ہے تے زرہ کوئی نہیں، اگر دوویں چیزاں ہیں نے تے سواری کوئی نہیں۔ اس واسطے اللہ پاک نے فرمایا وَمَا جَعَلَهُ اللَّهُ إِلَّا بُشْرَى وَلِتَطْمَئِنَّ بِهِ قُلُوبُكُمْ، ہائے ہائے اندہ ترجمے دے غور فرماؤ۔ اللہ فرماندے نے اسی انہاں دے دلاں نو مطمئن کر چھڑیا، اطمینان بخش چھڑیا وے۔ اللہ مثلیہم رأی العین، قرآن سورہ آل عمران دے اندر اللہ پاک نے فرمایا میں انج انہاں دے دلاں نو اطمینان بخشیا، او جدو کافر 313 وال ویندے سن تے راس العین، انہاں نو ڈبل نظر آندے سن، بہتے نظر آندے سن، تے صحابہ نو جڑے 1000 دا لشکر سی دا او بالکل تھوڑا نظر آندا سی۔ اللہ صحابہ نو مشرکین مکہ دی تعداد تھوڑی لگ دی سی، انہاں کافراں نو صحابہ زیادہ اللہ پاک فرماندے نے میں وخا دیتے نے۔ ذرا قرآن دی آیت تے ذرا توجہ کرے آجے، فرمایا اذ یمشیکم النعاس امنۃ منہ وینزل علیکم من السماء ماء لیطہرکم به وَيُذْهِبَ عَنْكُمْ رِجْزَ الشَّيْطَانِ وَلِيَرْبِطَ عَلَىٰ قُلُوبِكُمْ وَيُثَبِّتَ بِهِ الْأَقْدَامَ إِذْ يُغَشِّيكُمُ النُّعَاسَ
بدر دے میدان چ صحابہ نالوں پہلے مکے والیاں نے پتھریلی علاقے پتھریلی جگہ تے قبضہ کر لیا ہے۔ کنویں جس سائڈ تے پانی سی او اچھی علاقہ اچھی سائڈ نو اپنے قبضے دے اندر کر لیا ہے۔ تے جس وقت نبی پاک دے صحابہ پہنچے نے نا حضور تشریف لے کے گئے نے، انہاں دے حصے ریتلی زمین آئی ہے، صحابہ پیر رکھ دے نے تے کھب جاندے نے۔ اللہ فرماندے نے میں آسماناں تو سارا کچھ ویکھ رہا سا، میں کی پھر کیتا؟ اللہ اکبر اللہ اکبر۔ فرمایا وَيُنَزِّلُ عَلَيْكُم مِّنَ السَّمَاءِ، میں آسماناں تو اپنی رحمت دیاں بارشاں بھیج چھڑیاں۔ اللہ وَيُنَزِّلُ عَلَيْكُم مِّنَ السَّمَاءِ مَاءً لِيُطَهِّرَكُم بِهِ۔ اللہ فرماندے نے آسمان تو بارش جدوں بھیجی ہے میں اپنے نبی دے یاراں دے پیراں نو ریتلی زمین نو مضبوط کر چھڈیا وے تے جیڑی پتھریلی زمین سی اونوں تلکن بنا چھڈیا وے۔ اللہ اکبر اللہ اکبر۔ انہاں دے ویسے بھی پیر پھسل جاندے سن تے نبی پاک دے صحابہ کہندے نے واقعی بدر دی لڑائی اللہ نے آپ لڑی ہے۔ اسی انج کر کے تلواراں تے سوٹیاں لے گئے بندیاں دے اوپر پہنچ دے ساں، ساڈے تلوار لگن تو پہلے ہی وہ دڑ کر کے جا پیندے آندے نے واقعی انج ہوندا سی، اسی مارن لگدے ہو اگے گنڈ برنے جا پیندے سن۔ اللہ اکبر۔ وَيُنَزِّلُ عَلَيْكُم مِّنَ السَّمَاءِ مَاءً لِيُطَهِّرَكُم بِهِ وَيُذْهِبَ عَنكُمْ رِجْزَ الشَّيْطَانِ وَلِيَرْبِطَ عَلَىٰ قُلُوبِكُمْ وَيُثَبِّتَ بِهِ الْأَقْدَامَ۔ اسی اپنے محبوب پیغمبر دے ساتھیاں مجاہداں دے اسلام والیاں دیاں قدماں نو مضبوط کر چھڑیا وے۔ اللہ اکبر اللہ اکبر۔ لڑائی شروع ہو گئی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 3 انصاری صحابی سب تو آمنے سامنے جو لڑائی سی 3 ادھروں بندے نبی پاک دے گئے نے، 3 ادھروں مشرکین عتبہ شیبہ جیسے بندے تے ولید جیسے بندے آئے نے، ادھروں انصاری صحابی گئے نے۔ تے جدوں انہاں نو ویکھیا تے مکے والے کہندے واپس چلے جاؤ اسی نہیں لڑنا۔ وہ بڑے حیران ہوئے ایک کری تاں کہ انی دیر دا پروگرام پیا بنتا سی، چھری تھلے ساہ نہیں لیندے سو تنگ پا کردے انہاں دے لڑنا نہیں۔ اور کہندے نے تسی واپس چلے جاؤ ساڈا محمد صلی اللہ علیہ وسلم نو پیغام دیو۔ اینا کمیاں اینا انصاریاں تے اینا غلاماں نال سانو چودھریاں نو لڑانا جے، اپنے خاندان دے بندے بھیجو، ہاشمی خاندان دے ہون، سردار ہون ساڈے برابر دے، پھر اسی اینا نال لڑائی کران گے، وگرنہ تسی واپس چلے جاؤ۔ اسی تواڈے نال لڑنا، تیرے تواڈے ہتھوں ماں تانوں مار لیا تد بھی کچھ نہیں مل پینا، تواڈے ہتھوں مر گیا تے ذلیل ہی ہو جاؤں گا کئی، اس واسطے واپس چلے جاؤ۔ صحابی آندا حضور انہوں سامنے ہوئے ہیں تے وہ کہندے نے اسی نہیں تواڈے نال لڑنا، تے انہاں دا خیال ہے وے کہ کوئی خاندانی بندے بھیجو، پھرلو انہاں نو سمجھدے سن نعوذ باللہ، لیکن انہاں دا مقام تے مرتبہ اللہ دے ہاں جڑا مقام سی۔ اللہ اکبر اللہ اکبر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آواز دیتی ہے علی، اے میرے چچا حمزہ اٹھو، اے عبداللہ بن رواحہ اٹھو، عبیدہ بن جراح اٹھو۔ اللہ اللہ اکبر۔ عبیدہ تے جناب حضرت امیر حمزہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے جا کے میدان وچ اعلان کیتا دسو بھائی کیڑا تواڈے جو ساڈے نال لڑنا چاہندا ہے، وہ بھی جو آوازاں دے رہے سن تے حضرت علی دا لڑن دا ایک وکھرا ہی سٹائل ہوندا سی، ایویں نہیں اللہ پاک نے شیر خدا دا لقب
فتح کر دیتا۔ حضرت علی سب تو پہلے لڑائی تو پہلے کہندے سن گل سن میری، لڑائی پھر کر لینے ہاں، میں تینوں پہلے کہنا کلمہ پڑھ کے تو اسلام ہی قبول کر لے۔ اللہ اکبر، تو اسلام قبول کر لے، تینوں میری طرف دعوت ہے، لڑائی مک جائے گی۔ وہ کہندا ہے نہیں نہیں اسی اسلام بھی نہیں قبول کرنا۔ تے وہ فرماندے سن پھر انج کر، تیری مہربانی تینوں موقع دینا، میرے اگے لگ کے نس جا۔ او جے کہے نہیں میں نسنا بھی نہیں، اسلام بھی نہیں قبول کرنا، تے پھر علی فرمایا کر دے سن پھر انج کر، میرا ہاتھ جے رکیا وے پہلے تو وار کر لے، تے تیرے وار کرن تو بعد پھر میں تیرا مقابلہ کراں گا۔ اللہ اکبر اللہ اکبر۔ نبی پاک دا دماد حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک دے تینوں صحابی میدان دے اندر واری واری جناب کافراں نو مشرکین مکہ نو ایک ایک کر کے جہنم رسید کر رہے نے۔ اللہ اکبر اللہ اکبر، نعرے نعرے نعرہ تکبیر بلند کر رہے نے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اللہ پاک نے کامیابیاں عطا کی دیا نے۔ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر، اللہ پاک نے قوت بخشی ہوئی سی، انج جناب جدھر جاندے نے لالا شوا ہو گئی ہے، انج گمسان دی جنگ طرح جنگ چھڑ گئی ہے۔ وہ جدو نہ ویکھیا کہ ابو جہل جیسے بندے زمین تے گرے نظر آئے نے، پھر مشرکین مکہ دیاں ہوشاں بھول گئیاں۔ اللہ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، جدو گمسان دی جنگ شروع ہوئی، ایک ایک جا رہا ہے، دو دو جا رہے ہیں، تین تین جا رہے ہیں، آخر کار جدو بھگدڑ مچ جاندی ہے، ادو میں کی ویکھنا وا، میرے کھبے سچے اوہی بچے نے معوذ اور معاذ۔ عبد الرحمن بن عوف کہندے نے مینوں کہہ رہے نے چاچا جان مینوں یہ دسو کہ ابو جہل کون؟ تے میں انہاں نوں کہیا پترو او ابو جہل جڑا بہتا شور مچاندا رولا پاندا نظر آندا وے، میرے اشارہ کرن دی دیر ہوئی ہے، وہ دوویں باز دی طرح چمٹ گئے نے، انج جناب ابھردیاں ہویاں ابو جہل تے بیک وقت وار کردے نے، انج گردن دے اوپر تھوڑی جی زرہ دے وقفے والی جگہ تے وار کیتا، ابو جہل بھی زمین تے گر گیا، تے نالے دعائی پاندا لوگو بچاؤ بچاؤ مینو، اللہ اکبر اللہ اکبر، بچاؤ مینو، نکے نکے بچے مار گئے جے۔ انہاں دا بیٹا اکرما جے مسلمان نہیں جدو ہویا، وہ دوڑ کے جا کے حضرت معاذ دے انج کہہ کے بازو تے وار کردا وے، حضرت معاذ دا بازو کٹ جاندا وے۔ اللہ اکبر اللہ اکبر۔ تے عبداللہ بن مسعود کہندے نے میں سامنے ویندا ساں پیا، عبداللہ بن مسعود کہندے نے میں ساری اکھاں نال لڑائی جدوں ویکھی ہے، میں ویکھیا کہ ابو جہل ہن ڈگ پیا وے خون دے اندر لت پاتے۔ عبداللہ بن مسعود کہندے نے میں اگے ہو گیا اندی دھون تے انج پیر چ رکھیا، انج ماڑیاں جیاں اکھاں کھولیاں سو تے کہندا ہے کون ہے تو میری گردن تے پیر رکھن والا؟ آندا سرکار میں تہاڈا کمی تے نوکر تہاڈیاں بکریاں چران والا اللہ، اور جنہاں نو بڑا کمزور سمجھدے سا جے اے میں اوہی تہاڈا کمی تے غلام بندہ واں، اج اللہ پاک نے مینوں طاقتاں عطا کر دتیاں نے، ہن میں تیری گردن تن تو جدا کرنی ہے۔ تے ابو جہل کی کہندا ہے عبداللہ بن مسعود تون تاں تو لا ہی چھڈنی ہے تے ذرا ایتھوں نہ کٹی، موڑیاں دے نیڑے کر کے کٹی تاکہ تونا تے سراں وچ میرا سر پیا ہوئے تے ویکھن والے نو پتہ لگے چودھری دی گردن اے 24 سال دا سر ہے، تھوڑا جا میرا ویکھو یہ ایڈا نشہ جے ماں کا دینا کہ اللہ جاندا ہے کہ بندہ نشہ یہ چھڈدا ہی نہیں، چودھر دا صدارت دا وزارت دا ایم پی اے ایم این اے بڑا نشہ، ورنہ بڑیاں لیڈراں کول پیسہ تھوڑا ہے، رام نہ بہ کے کھائی جان تو نہ کول مکدا کوئی، لیکن پیسے نالوں ود نشہ جیڑا ہے
اے لیڈرشپ دا اے جڑا چھج چودھر دا بج جاندا وے۔ اللہ اکبر اللہ اکبر۔ ابو جہل کہندا ہے دھیان کری گردن لمبی کر کے میری وڈی تاکہ پتہ لگے چودھری ابو جہل دا سر پیا ہویا۔ اللہ اللہ اکبر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت انس کی گل سنو ذرا، حضرت انس کی فرماندے نے، آندے نے لوگو بدر دے میدان میں جڑا میں عجیب و غریب ماجرا دیکھے ہے، نبی پاک اسے ویلے ہی کہندے نے خبردار لوگو گل سنو، میں تانوں دس دینا ابو جہل ایتھے مرے گا، عتبہ ایتھے مرے گا، شیبہ ایتھے مرے گا، فلانا ایتھے مرے گا۔ انس کہندے نے سارے صحابہ لڑ رہے سن تے میں نبی پاک نے جڑا چھڑی دے نال نشان لایا سی، میں جتھے جتھے نشان لایا سی غور کر رہا سن تے کہندے نے اللہ دی قسم جتھے نبی پاک نے نشان لا کے ٹک مار کیتی سی اوتھے اوتھے ہی سارے قتل ہوئے نے۔ اللہ نبی پاک نے اللہ نے دسیا اپنے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نو کہ سونے انہاں نو اعلان کر کے کہہ دیو تاکہ تواڈے ساتھیاں دے حوصلے بلند ہو جان گے تے انہاں نو دس دیو فلاں دی مرن دی جگہ ہے وے فلاں دی ہے وے۔ اللہ اکبر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ لڑ رہے نے تے اس بدر دے میدان دے اندر اللہ پاک فرماندے نے لیو حقل حقا ویبطل الباطل ولو کرہ المجرمون، میں چاہندا سا حق حق تے باطل باطل ہو جاوے، جھوٹ تے سچ نو میں آپ وکھریاں کرنا چاہندا سا۔ اللہ اکبر۔ کہ نکے نکے بالاں دے ہتھوں ایڈے ایڈے ابو جہل جیسے بندے مروا چھڑے، معوذ اور معاذ دے وار نال جڑے اشارہ کر کر کے پوچھ دے نے صحابہ نو تے نالے کی کہندے نے، آندے نے قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو، قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو، کہ سنا ہے گالیاں دیتا ہے وہ محبوب باری کو۔ نبی پاک دے صحابہ چھوٹے چھوٹے بچے مرد عورتاں اتنا جذبہ لے کے میدان بدر دے اندر پہنچے نے۔ اللہ پاک نے کامیابیاں نال ہمکنار کیتا، جدو پگدڑ مچ گئی انہاں دے قدم ہل گئے، ایسے اللہ نے قدم ہلائے نے۔ اے اسلام دی پہلی جنگ عظیم سی، پھر ادو بعد بڑا انہاں زور لایا ہے لیکن پیر صحابہ نے لگن دیتے ہی نہیں۔ ایسے پہلے بیر اکھڑے نے، پھر ساری عمر کوشش کرتے رہے نے مکے والے کہ پھر ساڈا کوئی سما بن جائے، ماحول بن جائے، عزت واپس آ جائے، لیکن سارے اللہ پاک نے اپنی قدرت کاملہ دے نال انہاں طاقتاں دے نال ہی نہیں نوازیا۔ اللہ اے 313 صحابہ 14 بندے شہید ہوئے نے، انہوں دے 70 بندے مارے گئے نے تے 70 صحابہ نے قیدی بنا لیں۔ اللہ 70 مارے گئے تے 70 پکڑ لے بدر دے اندر۔ تے رات نو گل سنن والی جے توجہ کریا جے اکھاں کھولیا جے نیندر نہ آئی ہوئے، رات نو جڑے قیدی بن کے گئے سن انہاں وچ نبی پاک دا سکا چاچا حضرت عباس بھی موجود سن۔ آئے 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 او سکا چاچا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا انہاں قیدیاں دے اندر موجود ہے۔ تے حضرت بلال کہندے نے میں ادھی راتی جدوں مسجد دے اندر آیا تے نبی پاک انج بے چینی دے نال مسجد دے اندر چہل قدمی کر رہے نے، انج سمجھو جویں رات دی رات اتر چلی گئی ہے تے حضور بے چینی دی نال انج کر گئے انج چل پھر رہے نے۔ تے میں عرض کیتا سونیا آرام کیوں نہیں کر دے ہو، سونیا سارا دن دیاں تھکاوٹاں نے تسی اجے بھی نہیں آرام کر رہے۔ تے حضور نے لوگوں کی فرمایا، حضور فرماندے نے اے میرے ساتھیو میں تا آرام
کرن لگا سا، لیکن انہاں قیدیاں دیاں آوازاں نے مینوں پھر بیدار کر چھڈیا۔ انہاں دیاں رسیاں گھٹ کے انیاں بن چھڑیاں جے اللہ اکبر، انہاں دیاں سسکیاں تے آہاں دیاں آوازاں آندیاں نے، اور رات نو چیکاں مار دے نے، گھٹ گھٹ بدے ہوئے نے۔ صحابی کہندا ہے حضرت بلال دی بن رسیاں دیاں گنڈاں مارن دی ڈیوٹی بلال دی سی، انہوں اپنیاں ماراں یاد آؤندیاں سن۔ بلال گھٹ گھٹ پیا جناب گنڈا ماردا سی، اینا گھٹ کے بدا سی۔ حضور فرماندے نے جے انجی آوازاں کڈدے رہے محمد میں محمد نہیں سو سکاں گا، انج کرو آوازاں تا ساریاں دیاں ہی آندیاں نے، لیکن میرے چاچا عباس دی آواز میں پہچاننا وا، میرے چاچا دیاں بھی مشکاں ٹھلیاں کر دے وہ تے دجیاں ساریاں دیاں بھی کر دے۔ جے مڑ کلے چاچے دی رسی ڈھیلی کراواں تے چنگی نہیں، ساریاں نو کر دیو۔ حضور نبی پاک نے فرمایا انہاں نو تھوڑی جی آسانی پیدا کر دیو، اس واسطے میں انہاں واسطے رحمت بن کے آیا ہاں، زحمت بن کے نہیں آیا۔ اللہ ٹھلیاں کیتا، صبح اگلا دن ہویا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے صحابہ تہاڈا کی خیال ہے جڑے بندے 70 پکڑ کے لیا انہاں دا کی کرنا ہے؟ حضرت ابو بکر صدیق حضرت عمر فرماندے نے حضور انہاں نو قتل کرو، ہور کی کرنا ہے؟ حضور فرماندے نے اجلس یا عمر، اے عمر بیٹھ جاؤ تسی گرم ہی رہندے ہو۔ ابو بکر کی کرنا چاہیے؟ ابو بکر کہندے نے سونیا فدیاں لیندے جاؤ تے انہاں نو چھڈ دے جاؤ، فدیہ لو تے چھڈ جاؤ۔ نبی پاک نے کام شروع کر دیتا کہ ٹھیک ہے بھی فدیہ لو، انہاں کولوں رقم وصول کرو تے انہاں نو آزاد کر دیو ایک ایک کر کے۔ ایک ایک بندہ ہوندا وے، تیرا اینے پیسے تیرے اینے پیسے اینے پیسے دیندے جاؤ تے فارغ ہوندے جاؤ۔ تے جدوں آئی نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چھکے چچے دی واری، حضور فرماندے نے چاچا تو ہی اینے دے تے چلا جا۔ تے چاچا کہندا ہے تینوں پتہ وے میرے کول اینے پیسے ہے ہی کونی دے، میرے کول اینے پیسے کونی ہے گے۔ اللہ اکبر، میرے کول رقم کوئی نہیں دی جیڑی میں دے کے تے آپ آزاد ہو جاواں۔ تے حضور نبی پاک نے سوچنا شروع کر دیتا، چاچے والے ویکھنا شروع کر دیتا۔ وہ پھر چاچا کہندا پترا تینوں پتہ وے نا میرے کول کوئی نہیں۔ تے کئی بندیاں دی رون دی عادت ہوندی ہے، سارا کچھ ہووے تے پھر بھی روئی جاندے نے، کئی ہوندے نے ایویں غلط بیانی کردے نے۔ اللہ اکبر۔ تے چاچا کی کہہ رہا وے او پترا میرے کول پیسیاں والی گل کونی دی، اونج چھڈنا جے تے چھڈ دے وہ۔ اللہ اکبر۔ تے جدو 3-4 دفعہ انہیں تکرار کیتا نا، اللہ نے اپنے نبی نو پیغام بھیج چھڈیا۔ اللہ جبریل آ گئے، حضور فرماندے نے چاچا میری چاچی ام فضل نو جڑے آن لگیاں زیور تے سونا انہوں کہہ گیا ایسا ایتھے زمین پٹ کے تے تے دفن کر دے، میں آ گیا تھا ورت لانگا نہیں تا تو استعمال کر لیں۔ میری چاچی ام فضل نو کہو کہ وہ پیسے بھیجے جڑے انہوں نے دے کے آئے سو او منگوا لو۔ جدو نبی پاک نے انج دی گل کیتی نا تے چاچا عباس حیران ششدر متحیر ہی ہو گیا، کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم آ تینوں گل کنے دسیے؟ اے تا میں گھروں ٹرن لگیا اینا لمحہ پینڈا دور مکے دا، میں تے تیری چاچی نے کلیاں اندر گل کمرے وچ کیتی سی تے تینوں کنے دسیا وے؟ حضور فرماندے نے چچا تینوں پتہ نہیں دا 13 سال تواڈے کولوں ماراں کھاندے رہیا تے اسے رب دی خاطر کھاندے رہیا۔ میں اللہ دا رسول ہاں، اللہ پاک نے منو دسیا ہے، منو اللہ نے اطلاع کر دیتی ہے کہ فلاں جگہ دے یہ مال نپ کے آئے نے، سونے زیورات رکھ کے آئے نے۔ تے چاچے عباس نے سنیا نہ جدوں تے پھر کہندے نے اچھا
جے انہیں کچھ علم دا مالک اللہ دا علاوہ ہور کوئی نہیں، پھر ان دا حق بندا وے کہ ان دا کلمہ پڑھ کے اسلام قبول کر لیا جائے۔ پھر پترا اج تو بعد واقعی وہ کسے نو نہیں سی پتا، رب تو علاوہ کوئی جان سکتا ہی نہیں سی۔ اللہ کیا کہ میں اج تو بعد اس رب اکبر تے ایمان لیا نا جیڑا میں بڑا پشیدہ بات تے پروگرام دے کے آیا سا، اوندا کسے نو علم نہیں سی، اللہ نے محمد صلی اللہ علیہ وسلم نو اس دی اطلاع دے دیتی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چچا انہوں بھی جناب فدیے لے کے آزاد، اور چلدیاں ایک ابو العاص نبی پاک دا جو آئی، نبی پاک دا دماد ابو العاص دیاں بھی باواں بنیاں ہوئیاں نے، وہ بھی قیدی بن کے آ گیا نبی دا جو آئی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ تے حضور نے آکھیا لیاؤ مال، تے پچھوں بی بی زینب نے اپنا ہار ان دی آزادی واسطے بھیجیا۔ تے لوگوں کیا سما ہوئے گا جدو انج کر کے نبی پاک دے ہاتھ بھیجا، اپنی بیٹی دا ہار موجود سی دا۔ حضور نے جدو ہار وال ویکھیا تو سہانا وقت یاد آ گیا، نبی پاک دی آنکھاں ڈل پیندیاں نے، تے فرماندے نے ابو العاص تا زینب دا ہار ہے جڑا میں اپنی بیٹی نو تحفہ دیتا سی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ صحابہ عرض کردے نے سونیا واپس کر دے وہ جے اگر تہاڈا دل نہیں کردا۔ اللہ اکبر۔ نبی پاک دی آنکھاں دے اندروں آنسو آ گئے نے۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم انج ہار نو اپنے ہتھاں نال پہ جناب انج ہلاندے نے تے نالے کہندے نے ساڈی ساریاں دی مرضی ہے نا، اگر ابو العاص نو ہار تو بغیر معافی دینا چاہندے ہو تے دے دیو، یہ تا ہار میری زینب دا ہار ہے، لیکن میں محمد ساریاں دے اندر انصاف کرن واسطے آیا۔ اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم۔ اور اسی طرح او حاتم تائی دی بیٹی بھی ایک دفعہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو قید دے اندروں قیدی چھڑان واسطے آئی، قیدن بن کے آئی نبی پاک کو حضرت اسواد رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمانے، سواد رضی اللہ تعالیٰ عنہ، سین وا الف دال، سواد رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اللہ اکبر۔ یہ سارا معاجرہ میں ویکھیا تے میرے دل وچ بھی آندا سی کہ مینوں بھی اللہ پاک کوئی انج دا موقع عطا کر دے میں نبی پاک دے جسم نال اپنا جسم لا لواں تے اللہ اس جسم تے جہنم دی اگ نوں حرام کر دے۔ آندے نے بدر والے دن میرا بھی کم بن گیا، نبی پاک نے مینوں چھڑی لا کے پیچھے کیتا تے میرا کپڑا ہٹیا ہویا سی، قمیض پاٹا سی، نبی پاک دی چھڑی لگ گئی تے میں گیا حضور تسی مینوں چھڑی ماری، تے حضور نے بے ساختہ کہا تو بدلہ لے لے۔ پھر آندے نے میں چھڑی پراں سٹی تے نبی پاک دے جسم اطہر نوں انج چومنا شروع کر دیتا۔ صحابہ میرے وال سارے گھور دے نے، سر تے لڑائی کھڑوتی ہوئی ہے تے انہیں جناب بدلے لینے شروع کیتے نے۔ وہ کہندے نہیں نبی جی، اللہ دے محبوب پیغمبر جی، یہ میں بہانہ کیتا وے، میں کیا پتہ نہیں زندگی وفا کرے یا نہ کرے تے میرے ہونٹ تواڈے جسم نو لگ جان گے، اللہ انہاں تے جہنم دی اگ حرام کر دے گا۔ اللہ او حاتم تائی دی بیٹی کہندی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ حاضر ہو کے کہ اے محمد صلی اللہ علیہ وسلم تسی اللہ دے رسول ہو تے اے تا ذرا دسو نا، رسول تا تسی لگدا بڑیاں شاناں والے ہو تے رحم بھی کر جاندے ہو کہ نہیں، کسے تے ترس بھی کھاندے ہو کہ نہیں، کسے دے کام بھی آندے ہو کہ نہیں۔ اللہ حضور کی فرماندے نے جدو حاتم تائی دی بیٹی نے نا انج کھل کے گل کی تھی، کسے نو معاف بھی کر لیندے ہو کہ نہیں، کم آ جاندے ہو، رحم کر دیندے ہو کسے دے تے ساڈے تے بھی رحم فرما دیو۔ حضور فرماندے نے ایک کیڑی ہے بی بی، پوچھیا بی بی تو کون ایڈی کھل کے گل کرن والی،
تو کہندی میں حاتم تائی دی بیٹی ہاں۔ حضور فرماندے نے میں رحم بھی کر جانا، میں احسان تے مہربانیاں بھی کر دینا، اللہ دی رضا دی خاطر احسان، اللہ دی رضا دی خاطر میں مہربانی کرنا وا۔ اللہ اکبر۔ لوگاں دے اوکھیاں سوکھیاں ویلیاں تے میں محمد سب تو زیادہ کم آن والا وا۔ میں تے تو پہلے تا کسے دے مسلمان دے کم ہی نہیں آندا، تے جے کم چوانی آ بھی جاوے اتھوں تک کسے دے نال ٹر جاوے یا کوئی چار آنے ادھارے صدارے دے بوے تے دوجے دن ہی کہندا ہے میں دے کم آیا ساں تے بڑا بے فیض نکلے آوے۔ تے نبی پاک نے فرمایا جیڑا اپنا احسان جتلاندا کتا کہہ کردا ہے تے او بندہ کتا بن کے چٹدا وے۔ اللہ آ جڑا سوکھا یا کام نہیں، او یار میں دے اتھے بھی کام ہے، میں دے اتھے بھی کام ہے، میں انج بھی کیتا، میں انج بھی کیتا۔ فرمایا احسان کر کے جتلایا نہ کر، وگرنہ ان دی سزائے کتا کہہ کرے تے بندہ چٹے۔ اینو بے لذت گناہ تو رام نہ کر لینا بڑا بے فکر ہو گئے۔ اللہ اکبر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے بیٹی جندے تے میں رحم کر دے نا اللہ پاک بھی میرا اندے تے رحم فرما دیندہ ہے، جندے تے میں مہربانی کر دیا نا اندے تے میرا رب بھی مہربانیاں کردہ ہے۔ جدوں نبی پاک دے سامنے حاتم تائی دی بیٹی نے کہا میں حاتم تائی دی بیٹی ہاں، صحابہ بیان کر دینے، نبی پاک نے اپنی چادر مبارک انج کر کے لائیے تے جلدی نال اس بی بی دے قدماں دے تھلے زمین تے اپنی مزمل والی چادر سٹ چھڈیے۔ اللہ آکھیا تو حاتم تائی بڑا مخیر سی، اللہ دیاں راواں دے اندر خرچ کرنے والا بندہ وے، اس واسطے اللہ اکبر تے تو موتی تھی ہندیے پاویں اپنی ہووے پاویں غیر مسلم دی ہووے تے بیٹا تیرا ایک بڑا مقام ہے، آ میری چادر تے بیٹھ جا۔ حاتم تائی دی بیٹی کہندی ہے اے اللہ دے رسول اے محمد صلی اللہ علیہ وسلم تسی میرے پیراں وچ او چادر سٹیے جڑی تواڈے جسم اطہر نہ لگی ہے، میں تا بے ادبی سمجھنی ہاں، حضور اگر چادر دینی جے تے اپنے ہتھاں نال میرے سر تے رکھ دے وہ تے ہمیشہ لی اپنی بیٹی بنا لو۔ اللہ اللہ۔ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی چادر سر تے رکھی حاتم تائی دی بیٹی نے تے نالے کہندی ہے کہ اج تو بعد میں محمد صلی اللہ علیہ وسلم دی بات نو دل و جانوں قبول کر لیا وے، اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ۔ اللہ اکبر اللہ اکبر۔ جس وقت حاتم تائی دی بیٹی دن چڑھے آ صبح واپس جانا سی تے نبی پاک نے آکھیا ایک اونٹنی بھی انہوں لیا کے دیو، احسان کرو مہربانی کرو، ایک اونٹنی لیا کے دے دیتی، آکھیں دے اتے زیادہ راہ کھان پین دا سامان بھی تر دے، وہ سامان بھی دے چھڑے، آپ پیسے بھی دیتے، سوٹ بھی دیتے، الوداع بھی کیا وے۔ جدو واپس گئی تے سکے ویر نو جا کے مل دیے تے کہیں دیے وے سونیا ویرا تو میرے ہتھوں ہاتھ چھڑا کے ہی نہ سایا سے، ساڈا ابا حاتم تائی بڑا خرچ کرنے والا، خرچ کرن دی وجہ تو اللہ دے محبوب پیغمبر نے ان دی بڑی رسپیکٹ کیتی ہے ساڈے ابے دی کہ میرے تے انیاں مہربانیاں کر چھڑیا۔ اللہ سانو بھی مہینہ خرچ کرن دی اللہ توفیق دے۔ اے بڑا مقام تے مرتبہ وے کہ اللہ دی راہ دے اندر بندہ سمجھدا نہیں نا کہ یار اللہ نے دیتا ہے، جی اللہ نے نہ خرچ کریں گا اللہ جو واپس لا لیا کسے بہانے تے پھر کی کرے گا؟ ڈر جا، اللہ دی راہ دے اندر خرچ کر۔ اللہ اکبر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اے صحابیہ بنن والی حاتم تائی دی بیٹی اپنے ویر نو جا کے کہندی ہے وے ویرا تو تاں میرے کولو ہاتھ چڑھا کے نکلا ہے، میں بڑے بڑے مخیر ویکھے نے خرچ کرنے والے، ساڈا ابا بھی بڑا خرچ کرنے والا، لیکن جنہ میں مخیر تے حاتم تائی محمد صلی اللہ علیہ وسلم نو ویکھے اج تک اتنا مخیر ویکھے ہی کوئی نہیں۔
جنہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم ویکھیا ہے نا اللہ دی راہ دے اندر خرچ کر دے، جو کچھ مال آندا سی سارا کچھ مکا کے تے پھر رات نو سوندے سن۔ اللہ اکبر، ایسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت، اے سکھیا سی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام نے، ایمان دی دولت انہاں دے اندر سی، ایویں نہیں او 313 تے ہزاراں دے اتے اللہ غالب کر دیندا سی۔ اللہ پاک نے اسلام دی پہلی جنگ عظیم دے اندر نبی پاک دے صحابہ نو کامیابیاں عطا کیتیاں نے، انہاں دے ایمان دی بنا تے ظاہری وسائل کو نہیں سن نظر آندے۔ بڑی بات ہے اج ساڈے حکمران سید منیر شاہ صاحب جناب وہ بھی کہندے نے کملیو ایویں کملیاں گلاں کر دیو، ایک ایک کر کے بھاویں سارے کٹھے آ جاؤ، جو کرنا چاہتے ہو حملہ تے کر لو، جے مزہ نہ آیا تب پیسے واپس۔ ہائے ہائے، آندے نے انہوں پتہ نہیں اسی ظاہری چیزاں تے نال جنگا نہیں لڑدے، ساڈے ایمان دے اندر، ساڈے سینے دے اندر جو ایمان موجود ہے اسی ایمانی طاقت نال لڑنے ہیں۔ اللہ، اسی ایمانی طاقت دے نال لڑنے ہیں۔ وہ اللہ پاک نے صرف مومن مسلمان نو دیتی ہے، کافر مشرک دا مر جاوے تے اگے بھی جہنم جی جانا ہے، تے مسلمان نو اللہ پاک نے یہ چیز عطا کیتی ہے کہ اگر بچ گیا تے غازی، جے دنیا تو چلا گیا تے دا بدلہ بھی اللہ جنت عطا کر دے گا۔ اللہ شہادت دی موت پا لے گا تے اللہ پاک جنت دے اندر محلات عطا کر دے گا۔ تاں ہی تے نبی پاک دے صحابہ دن رات حضور دے اشاریاں تے مر مٹن واسطے تیار ہوندے سن۔ جویں کسی شہر نے کیا وے کہ صحابہ دی تے حال سی، او فرماندے سن میں گلستان میں جا کر اے ہر گل کو دیکھا، نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے، اور نکل جائے جہاں تیرے قدموں کے نیچے، یہی دل کی حسرت یہی آرزو ہے۔ میں گلستان میں جا کر ہر گل کو دیکھا، بڑے بڑے میں جاہو جلال دے مالک ویکھے نے، لیکن جویں محمد کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ نبی پاک دی تعظیم تے احترام تابعداری اتباع کر دے نے، اج تک ایڈا تابعدار میں ویکھیا ہی نہیں۔ مرد بھی قربان جاندے نے تے عورتاں نے اپنے مال اولاد بھی قربان کر دیتی۔ اللہ اللہ پاک سانو نبی پاک دے انہاں صحابہ والا ایمان نصیب فرمائے۔ تو اصل چیز ہے کہ 313 نہیں، ایمان دی دولت بڑی طاقت سی انہاں دے کول۔ اللہ پاک اج بھی مسلمان ہو او ایمانی طاقت عطا کر دے گا تے اللہ پاک دنیا بھی سوار دے گا تے آخرت بھی سوار دے گا۔ وآخر دعوانا ان الحمدللہ۔